اج دنیا دا ہر مسلمان امیر تے تاں، غریب تے تاں، اعلی تے تاں، ادنا تے تاں، حاکم تے تاں، محکوم تے تاں، رائی تے تاں، رعایا تے تاں، ہر بندے دی خواہش تے تمنا ربا کیڑا ویلا ہوئے تیرے گھر بیت اللہ دی حاضری نصیب ہو جائے۔ سبحان اللہ سبحان اللہ، ہر بندے دی خواہش تمنا آرزو۔ اور مولانا شمشام دی قبر نو اللہ منور فرمائے، وہ اپنی عقیدت دا اظہار فرمایا کرتے سن، اللہ مدت گزریا سکھ دیا نو، دعا کرو ہاں اللہ جویں ایتھے کٹھیاں کیتا ہی بیت اللہ چ کٹھیاں کر، یا آمین تے کہہ دو۔ اتنا عظیم الشان اجتماع ماشاءاللہ تا حد نگاہ، اللہ اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے۔ اے نداء الاسلام دیا نداواں پوری دنیا تے اللہ پھیلا دے۔ جناب خلیل اللہ علیہ السلام دیا دعاواں نے رنگ لے آندا، ہر بندہ تڑپ رہا، اللہ مدت گزریا سکھ دیا نو، جوگی سانگ بنان نو جی کر دا، اور تیرے گھر دے دوالے نس نس کے، تیرے گھر دے دوالے نس نس کے، میرا پھیریاں پان نو جی کر دے، اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں، تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں، تے جتھے ایک نماز دی، جتھے ایک نماز دی لکھ بندی، اوتے عمراں ننگان نو جی کر دے، جتے ایک نماز دی لکھ بندی، اوتے عمراں ننگان نو جی کر دے۔ سونیا صفا مروہ تیرے شاعر نے، صفا مروہ تیرے شاعر نے، اینا دوواں وچ منگے آئے شاعر نے، اما ہاجرہ وانگو، اما ہاجرہ وانگو بے صبری نال پھیریاں پان نو جی کر دے۔ اے عرشاں والے ربا لکھاں پاپ کما بیٹھا، حج کر کے لکھاں پاپ کما بیٹھا، حج کر کے شرمندہ مندڑے چج کر کے، ان پلہ چک کے کعبے دے، پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے، میرا جی کردہ میرا دل کردہ، میرا جی کردہ میرا دل کردہ، ساوا گنبد اکھیاں دے وچ پھر دے، میرا جی کردہ میرا دل کردہ، ساوا گنبد اکھیاں دے وچ پھردہ، جنہیں ساری دنیا، جنہیں ساری دنیا ٹھار دیتی، میرا بھی ٹھنڈ پان نو جی کردہ۔